یہ شیخ عبدل قادر جیلانی، یہ شیخ عبدل قادر جیلانی، یارہی آل سیدی یہ دنیا دیوانی، یارہی آل سیدی یہ دنیا دیوانی، یہ جو کچھ علاوے اویں کر دکھاوے، لکھاں بدھ دے بیڑے چپل وچ تراوے، او بٹھڑی دے بیڑے دی سن گھن کہانی، او بٹھڑی دے بیڑے دی سن گھن کہانی، یارہی آل سیدی یہ دنیا دیوانی، اے اللہ دی مرضی دے سہی نال لے دے، اے اللہ دی مرضی دے سہی نال لے دے، خدا دے حکم نال مردے جیویں دے، ولا رب تو دے دے گھنا زندگانی، ولا رب تو دے دے گھنا زندگانی، اے یارہی آل سیدی اے دنیا دیوانی، دیتی ہی کو شانے او دیتی شان ہی کو او قادر قدیرے، اے غوث العظم تے پیرے دا پیرے، اے غوث العظم تے پیرے دا پیرے، مالک دی اینتے اے مہر مالک تے اینتے اے صحیح مہربانی، یارہی آل سیدی اے دنیا دیوانی، یارہی آل سیدی اے دنیا دیوانی، اے شیخ عبدل قادر جیلانی۔ تو دوستوں میں اگلے صداقان رسول کو جو دعوت کلام دے دا پیا، وہ بھی سارے مہمان ہیں، عمر کوٹ بنگل ہدایت دی دھرتی تو تشریف گئے ہیں، لیکن وہ ہنت بہترین خطیب، لیکن اتھا ٹائم کے نہیں واسطے ساری خواہش ہے کہ انہاں دی آواز بھاوے 2-4 منٹ بھی سنی ونجے تے سنی ونجے۔ جناب قاری عبدالرزاق صاحب کو دعوت ہے، ان کو گزارش ہے کہ تشریف گئے سن، حضور دی بارگاہ ہدیہ نعت پیش کرے سن۔ جناب قاری عبدالرزاق صاحب، نعرہ تکبیر۔